قرآن پڑھ لے تو مسلمان پڑھ لے، قرآن پڑھ لے تو مسلمان پڑھ لے، اللہ تے نبی دا فرمان پڑھ لے، قرآن پڑھ لے تو مسلمان پڑھ لے، ناولاں رسالے اخبار چھڑ دے، ناولاں رسالے اخبار چھڑ دے، ناولاں رسالے اخبار چھڑ دے، کرنی غدار تو غدار چھڑ دے، کرنی غدار تو غدار چھڑ دے، قرآن پڑھ لے تو مسلمان پڑھ لے، اللہ تے نبی دا، اللہ تے نبی دا فرمان پڑھ لے، قرآن پڑھ لے تو مسلمان پڑھ لے، کسے پاسوں سبق ایمان پڑھ لے، کسے پاسوں سبق ایمان پڑھ لے، اللہ تے نبی دا فرمان پڑھ لے، قرآن پڑھ لے تو مسلمان پڑھ لے، قرآن پڑھ لے تو مسلمان پڑھ لے، سوہنا مرسلین تک لے، وڈوہا توہا یاسین تک لے، سوہنا مرسلین تک لے، وڈوہا توہا یاسین تک لے، رب لکھی سونے دی جو شان پڑھ لے، رب لکھی سونے دی جو شان پڑھ لے، قرآن پڑھ لے تو مسلمان پڑھ لے، اللہ تے نبی دا، اللہ تے نبی دا فرمان پڑھ لے، قرآن پڑھ لے تو مسلمان پڑھ لے، کتھوں تو سبق شیطان سکھ لیے، دھوکے تے فریب میری جان سکھ لیے، کتھوں تو سبق شیطان سکھ لیے، دھوکے تے فریب میری جان سکھ لیے، چھڑ انہاں تائیں تو نادان پڑھ لے، اللہ تے نبی دا فرمان پڑھ لے، قرآن پڑھ لے تو مسلمان پڑھ لے، قرآن پڑھ لے تو مسلمان پڑھ لے، اللہ تے نبی دا فرمان پڑھ لے، قرآن پڑھ لے تو مسلمان پڑھ لے۔ مزید کلام کے لیے بلال وائس اسٹوڈیو کو سبسکرائب کریں۔